آئی جاندہ فرماندے سنما دنیا دی آکھے میں انہاں نال آؤں انہاں میں نہ بچا لیا نوجوانوں کیسا بیلا ہوئے گا لوگ قیامت دیانے جنت والے ٹولیاں بنا کے جان گے ایک کتا بھی جنت والا ڈر پوے گا فرشتیاں پوچھنا ذات دیا کتیا کدھر آ رہے ہیں کہ کتا کہے گا ہٹ جاؤں میں انانا یہ میرج حالے ہمیشہ شادیاں ہوتی ہیں آج محفل میلاد ہو رہی ہے جیڑی برات آوے کرے اتھو سبحان اللہ دی آواز جاوے انہوں نے پتہ لگے میلاد دی محفل ہوئی سنی سبحان اللہ کہہ کے گئے سان ماشاءاللہ سنیے قرآن انہاں دی شان چ جڑے راتاں جاگ دین اللہ نے رجا فرمایا الذین یذکرون يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا تمام آیات چلا نے انہاں دی شان بیان کی تھی جڑے راتاں جاگ دے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو رب نے کدرے سون والے دی تعریف نہیں کی تھی اللہ جدو تعریف کی تھی جاگن والے دی کی تھی آج میری ملت دا نوجوان چوکا چکھلو کے رات جاگ لیندہ فیس بک ساری رات جگا لیندی ہے فٹ سکتے ساری رات جاگ لیندے ہو کاروبار گھاٹا پیجے رات نیندر نہیں ہوتی بیماری آجے نیند نہیں ہوتی وہ یار انگ ساک رشتہ دار ملن امن کپا مار کے سردیاں دی لمبی رات جاگ کے گزار لیندے ہو اتوں آباد ہوتی ہے میرے یا بندے یاران لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے سارے جاگ لی جاگ لینا کدے رب لی بھی جاگ لیا کر کدے جاگ میرے واسطے پھر جاگ کے ویخ قیامت تک میرا قرآن تیرے جگراتے دیاں تعریفاں کرے گا ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کو لو تھوڑا جا حولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے کی ہویا جب لنگر نہیں تو لنگر گھروں بھی تھوڑا کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجا نا پترہ تو پلے آئی حضور دے لنگر تے سن نہیں ماندہ پتر بولے سبحان اللہ جیڑا بیلی ہاتھ نہیں چکدہ نال دا سارا کرا کے انہوں جگا کے بولو سبحان اللہ عارف آندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیاوے تے دینے بات حیرانی ان ربک یعلم انک تقوم ادنا من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ یہی بندا ہے کہ رتی انہاں نیند نہ آوے تے دنے بات حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ ہوا سلتی بھی وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ ہوا سلتی بھی یا ایوہ اللہ سعبدون
الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون قریبا کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان اتنا تھی باہو جنا ملیا پیر جیلانی پیر باہو اللہ اکبر یا رسول اللہ یا علی نعرہ غوثیہ نعرہ غوثیہ پیر باہو نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں ایک رتی نیند نہیں آوے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے پھر انہاں دی اکھ نہیں لگ دی عابد خیال صاحب عشق میں خواب کا خیال کسے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی اکھ ماہی نہ لگ جائے پھر اکھ تے نہیں نہ لگ دی اور میں تے اکثر کیا کرنا کہ عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتاں نو مل دینے بھائی میرے جملے تے شبے میں راج گواہ کے محبوب راتاں نو مل دینے عشق پاویں مجازی ہوئے پاویں حقیقی ہوئے محبوب راتاں نو مل دینے اللہ فرماتا منو ملنا ہی تے رات جاگ کو مل لئی اللہ فرماتا راتاں نو کر قیام جے میری ملاقات کرنی آ اللہ فرماتا سینہ تم والا نوم میں تے سوندا نہیں تے منو ملنا بھی چاہنا تے سونا بھی ہے اللہ فرماتا اٹھ جدو ادھی راتو رات ڈھل جاوے پھر اٹھ کے مصلی بچھا کہ کدے رکوع تے کدے سجدے چنیمہ ہو کے کہہ سبحان ربی العظیم سبحان ربی العالی اب ایخلا میں نیمہ تو عالی میں نیمہ تو عظیم میں نیمہ تو اچھا فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بال کا چنیمہ ہو کے منو اچھا آکھیا کر میں تو سویرے تنو سارے جگ تو اچھا کر دے والا کدے میری بال کا چنیمہ تے ساڑھے سارے بابیاں نے نا سانو جگراتے دے پروگرام دیتا ہے جے ٹر جائیے نا بابا فرید دے دربار تے تو پتہ کی فرماندے نے اٹھ فریدہ ستیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے کو تھوڑا جب پھلڑیاں دا انتظام کر لیا کرو لنگر دا تاکہ انہوں کو سہارا تے ہوئے اونچا بولو موتی علی سرکار تقریر میں تو آڈی مرضی دی کروں گا پہلے میں اپنا رانجہ راضی کر لوں پھر میں انشاءاللہ تو آڈا رانجہ راضی کر دینا دے میری ملت دے نوجوانوں بابا فرید کہندے نے اٹھ فریدہ ستیا تے خلقت ویکھن جا مت کوئی مل جائے بخشیا تے تو ہی بخشیا جا تے کدے فرماندے نے اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت تو ستا او جاگدا تیری ڈاڈے نال فرید تے جے بابا بلے شاہ کو ٹر جائیے تو بھی فرماندے نے اٹھ جاگ کراڑے مارنا ہی اے ساؤن تیرے درکار نہیں یہ کدے بابا وارث شاہ نے پوچھے تو کہندے نے رے رات دا جاگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن خاطر دوجا جاگ دا خاص بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا دوجا جاگ دا یار راتی وارث شاہ میاں سب ساؤں میں دے ایک جاگ دا پروردگار جے میاں محمد بخش دے دربار تے لے چلنا چلیے چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے راتی کتاں کہ میں راتی میں راتی تانا لاواں ایک تنگ جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں
پلڑی پہ گئی مت مالک مول نہ پاؤں کہ میاں صاحب فرما دینے رات پوے تے دردانو نیند پیاری آوے آئے تے درد مدانو یاد سجن دی ستے آن جگہ بھائی درد مدانو یاد سجن دی ستے آن جگہ میری ملت دے نوجوانوں ایتے ہو گیا ولیاں دا تعارف ان ولیاں دی شان سناواں اے بچے پڑھے لکھے نوجوان تشریف فرمانے لفظ ولی دی مرقات دے اندر علامہ مولا علی قاری رحمت اللہ علیہ نے تقریباً 18 معنی لکھے کتنے بولے نہیں 1.5 درجن مارے علماء نے لکھے علماء فرما دینے کے الولیو الاقرب ولی او ہوندہ جڑا نیڑے ہوئے الولیو الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوئے الولیو الناصر ولی او ہوندہ جڑا مددگار تے مشکل کشاؤ ہوئے اگر ایک معنی تے قرآن و حدیث نہ گفتگو کریے تے علیحدہ وقت درکار ہے چونکہ میں تو انہوں نا توڑے ولیہ دے چونکہ میں علاقے میں چاہیاں ادھر ویکھو تے بابا فرید ادھر ویکھو تے حجرہ شاہ مقیم دا تاجدار ادھر ویکھو حضرت داؤد بندگی رحمت اللہ تعالیٰ ادھر جاؤ تو پھر داتا پیا رحمت اللہ یعنی جدھر بھی جائی ولی نظر آ رہے تو میرا دل کرتا میں تونوں آج تھوڑے جا درباران دی بھی سیر کراؤں بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوئے کھادا وارث پڑھئے قرآن پہلے قرآن پھر حدیث پھر ولیاں دی شان ولی وارث ہوندہ کھادا وارث آئیے قرآن تو پوچھئے اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ زمیندار بیٹھے ہونا کوئی اپنے پتر نو 2 مربع زمین دے گا کوئی 3 مربع زمین دے گا اپنے اولاد نو اپنی زمین دا تسی وارث بنا کے جاندے پتر باپ دا وارث ہوندے اللہ فرماندا لم یلد ولم یولد اللہ فرماندا میرا تے پتر کوئی نہیں تے یا اللہ تو اپنی زمین دا کنہاں نو وارث بنائے اللہ فرماندا میرا تے پتر کوئی نہیں میں اپنے ولیاں نو ہی اپنی زمین دا وارث بنا دیتا ہے ولی زمین دے وارث وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ عرض کی تھی یا اللہ بس ولی زمین دا وارث ہے اللہ فرما نا کدھر ولی نو زمین دا وارث ایٹی چھوٹی وراثت نہ سمجھی ولی دی یا اللہ ولی ہور کا دا وارث ہے پھر پڑھئے قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون کسی نے دعا دینی ہوئی تو پتا کہ کہتے ہیں اللہ انہوں جنت الفردوس دے وے کیڑی جنت حالانکہ جنت النعیم بھی ہے جنت معلی بھی ہے جنت الفردوس بھی ہے پر جنت الفردوس ہے او جڑی سب تو اعلیٰ جنت ہے تے اسی کہنے فلانے نو اللہ جنت الفردوس دے وے اللہ فرماندہ او جڑی جنت الفردوس مانگدا پھرنا نا اے جنت میں اپنے ولیاں نو دے دیتے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون اے وارث نے جنت الفردوس دے ہن کیویں وارث نے آؤ میں تانوں ایک حدیث مٹھی جی سناواں
بڑی معروف حدیث ہے پر میرے لفظ سنو صحابی دی اکھ چ لگ گیا تیر صحابی دا نام ہے حضرت قتادہ اکھ نکل کے باہر آ گئی تھی اکھ نو رکھیا تلی تے لے کے نبی پاک دی بارگاہ چ آ کے تے عرض کیتی کملی والے میری اکھ نکل گئی ہے میرے کریم نے فرمایا پھر اکھ مینوں اکھ دیو مینوں بھائی اکھ تے ڈاکٹر ٹھیک کر دے دیندہ رب پر او در نبوت تے آگے لوگ کہتے ہیں نبیاں تے ولیاں تو منگیاں شرک ہو جاندہ ہے صحابہ نو نہیں سی پتا کہ اسی کعبے جا کے رب کو لو منگیے پر او کعبے نہیں نہ گئے اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں انہاں نو تے کعبہ او گوانڈ چ لگدا سی پر او کعبے نہیں نہ گئے او کعبے والے دے محبوب کو لاگے کیوں انہاں دا عقیدہ اسی سونیا جنہاں نو تو نہ دے انہاں نو تیرا رب بھی کدو دیندا ہے رب انہاں نو دیندا جنہاں نو مہر مدینے دا تاجدار لگا کے دیوے کون ہے دے والی نے فرمایا اے اکھ لینی ہے جی اکھ لینی ہے ایتھے میرے بابا جی ایک بڑی نا محبت دی گل فرماندے ہوندے سن اے حدیث پاک وچ نہیں میں بھائی کولو کرن لگا اپنے ذوق دے مطابق اون جو حضور نے پوچھا تے ہوئے گا ایک نال کام نہیں چلدا ایک نال کام نہیں چلدا آکھیا سونا تسی ایک دی گل کر دیو میرا تے دل کردا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا میرا تے دل کردہ میرے سارے والان دے نیچے لکھ لکھ اکھیاں ہون میں ساری اکھیاں نہ تیری دید کراں میرے آقا فرما پھر میرا سودا نہیں کر لیندہ عرض کی تھی یا رسول اللہ کیویں دا سودا اولاد والی نے فرمایا دس میرے کو نہیں اکھ لینیاں کہ جنت لینیاں ان صحابی دی اکھ لین آیا میرے نبی نے فرمایا دس اکھ لینیاں کہ جنت لینیاں میرے نبی نے دس میں اپنے غلامانوں دس جاواں میں اکھ بھی دے لینا جنت بھی دے لینا عرض کی تھی کملی والے جے سودا ہی کرنا میری مرضی دا کر لینے آؤ فرمایا دس کیویں دا سودا کرنا آئی عرض کی تھی کملی والے اکھ میری مرضی نال دے دے جنت اپنی مرضی نال دے اکھ بھی دیو تے جنت بھی دیو پتہ لگیا جنت دے لیندے نے بھائی جنت دے لیندے نے آئیے میں تو لے چلا بغداد بغداد ایک بابا جی دا نام ہے حضرت بہلول دا نام دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے ریت کٹھی کر کے نا ریت تے بچیاں دی طرح مجذوب ولی سن نا درویش ولی سن تے اپنے پیر دے تے ریت کٹھی کر کے نا تے کوٹھے پہ بنا دینا اج میں تسی تے میں بچپن چ ریت تے مٹی دے کوٹھے نہیں بنا دے پیر دے تے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ دریائے دجلہ دے کنارے ریت دے نال نا پیر تے کوٹھے پہ بنا دے تے قریب تو ملکہ گزری ہارون رشید دی بیوی زبیدہ خاتون تے دیکھا درویش بیٹھا کہنے لگی بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت ہے کوٹھے پہ بنانا جنت ویچے کوٹھے پہ بنانا تھے بی بی زبیدہ قریب بیٹھ کے کہندی حضور کوئی ویچ دے بھی ہو فرمایا گاہک ملے ویچ بھی دینے گاہک ملے تے بیچ بھی دینے کہنے لگی حضور کنے کدہ بیچ دے ہو فرمایا کوئی 10 دینار دے نا تے بیچ دینے 10 دینار بیٹا بیٹھا پلیز میں تقریر کر رہا ہوں توجہ میرے والے کو 10 دینار دے تے بیچ دے بی بی نے 10 دینار دیتے نے تے بابے نے 10 دینار او دریائے دجلہ چ سٹے تے ایک کوٹھا ٹھا کے نا فرمان لگے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا میں کتابہ پڑھیا کہ دریا دے دوسرے کنارے تے 2 یتیم بچے بہن تے بھائی چھوٹے چھوٹے روزانہ مچھلیاں پکڑنا آندے نے مچھلی پکڑ کے جدو گھر جاندے نا تے ماں مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روزانہ درم تے دینار نکل دے نے بابا ایس کنارے بیٹھ کے تے اوس کنارے والے دے رزق دا اہتمام پیا کر دا ہے نوجوانوں رات نے جدو بی بی زبیدہ گھر گئی نا تے ہارون رشید نے پوچھا بیگم آج دن کیسا گزریا بیگم کہا لگی میں دریائے دجلہ دی شہر کرن گئی ساتھ اتھے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ بیٹھے تے آپ گھروں دے پہ بنا دے سن گھر پہ بنا دے سن چھوٹے چھوٹے میں پوچھا کی کر رہے فرمایا میں جنت چ کوٹھے بنا رہا میں عرض کی تھی حضور کوئی ویچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے ویچ دینے ہاں عرض کی تھی حضور کنے دا ویچ دے ہو فرمایا کو 10 دینار دے ویچ دینے ہاں میں 10 دینار دیتے تے
بابا جی نے دریا چ سٹ کے کوٹھا ڈھا کے نا تے گروندا ڈھا کے فرماتے نے جا تیرے جنت چ کوٹھا پکا ہو گیا تے میں اج جنت چ کوٹھا خرید کے آئی ہوں ہارون رشید بیگم نو کہنے لگا بیگم آ کے کیتا 10 دینار ضائع کر گئی انہیں دریا چ سٹ دیتے انج بھی جنت مل دی بی بی کہنے لگی بادشاہ اسی ایڈے وڈے شہنشاہ 10 دینار نہ سانو فرق بھی کیڑا پہ چلے جائے حجرہ شاہ مقیم کام والے ہوتے شیرگڑھ والے ہو ہارون رشید اتنا بڑا شہنشاہ سی کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا تے بدل دا ٹکڑے نو بول کے نا تے ہارون رشید کہندا جا دنیا دے جس خطے چ برس نہ جا کے برس تیرا خراج یعنی تیرا ٹیکس واپس میرے تک بغداد ہی آوے گا اتنی بڑی سلطنت سی ہارون رشید بادشاہ دی کہ بدل دے ٹکڑے نو کہہ رہا تیرا جتھے دل کرتا جا کے برس تیری جڑی بارش دے نال فصل پیدا ہونی ہے اس فصل دا عشر اس فصل دا زکات او دی ٹیکس او دا خراج میرے تک بغداد آوے گا اتنی بڑی سلطنت بیگم کہنے لگی اسی ایڈے بڑے شہنشاہ سانو کیڑا فرق پہ تنو لیٹے ادھی راتوں رات ڈلی تے بادشاہ ہارون رشید کہندا میں خواب وچ ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے اوپر زبیدہ دا نام لکھیا تے بادشاہ دا خیال آیا کہ میری بیوی دا محل میں اندر جاواں اندر چلیا تے فرشتے تھکا ماریا آکھیا کدھر آکھیا میری بیوی دا محل ہے آکھیا تے او یوندا جن نے خریدیا ہوئے اچھا بولو نوجوانوں آدھی رات ویلے ہارون رشید دی اکھ کھل گئی ٹریا جڑے ویلے ہارون رشید دجلہ دے کنارے آیا دیکھے اجے بھی حضرت بیلودا نہ گروندے پہ بنا دینے قریب آگے کہنے لگا بابا جی کی پہ کر دیوں فرمایا جنت کوٹھے پہ بنانا ہوں عرض کی تھی لاج پالا کوئی بیچ دے بھی ہوں فرمایا گاں کے ملے بیچ دینے ہوں عرض کی تھی حضور کنے دا بیچ دے ہوں فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی تھی لاج پالا زبیدہ نو صبح 10 دینار دا بیچے ہوں مینوں ہیریاں دا پیالہ بھر کے دا مہنگا کیوں بیچ دے ہوں فرمایا بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ لگیا جنت دے وارث نے جنوں دل کرے عطا کر دین بھائی جنوں دل کرے عطا کر دین لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار دے میں کیڑا کلیہ برتاں تے تساں سبحان اللہ بولنی بھائی رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہن جو کہ رہندا ہی نہیں اے تے تہاڈی مہربانی ہے جے بھی بولی جا رہے سبحان اللہ تے میں واپس سیالکوٹ بھی جانا تے انی سبحان اللہ دے تو میرا سیالکوٹ تک گزارا ہو جاوے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ گئے نا جدو ولیاں دی وراثت کڈے بڑے وارث ہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم روانہ بھئی قلم روانہ اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے اجرے والے ہوتے شیرگڑھ والے ہوتے قرب و جبار تو آمن والے ہو اے تے بندے نے ولی چاہتے کتے نو جنت دے دے بھائی کتے جنت چاہتے نہیں جانا کوئی جانور جنت نہیں جانا جنت چاہ جانور کوئی نہیں قیامت نے جانورہ کو بدلہ لے کے نا جڑے بدلے ہونگے کسی جانور نے کسی نے سنگ ماریا ہوئے گا جنہوں سنگ ماریا ہوئے گا او دا سنگ نانا ہوئے گا اللہ انہوں سنگ عطا کرے گا کہ دوسری بکری نو سنگ مار ایسے بدلے قیامت نو لے کے دیتے جاؤں تے کسے تے ظلم نہ کری قیامت نو بدلے لے کے دیتے جانے اتھے عدل تے انصاف ہونے اللہ جانورہ نو فرماوے گا مٹی ہو جاؤ سارے جانور مٹی بن گیا کافر جدو وکھن گے نا کہ جانور مٹی ہو گئے تے جانور کہنے گے یا لیتنی کنت ترا کاش اسی بھی اج مٹی بن جاتے
پر ایک کتا جنت جاوے گا. کتا کیڑا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے چند نوجوان سن, بڑے امیر بچے سن, امیر غریبان دے نہیں, امیر بچے سن. حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا تے اللہ نے ولایت عطا کر دیتی. وقت دا بادشاہ سی دقیانوس, جیڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دا دقیانوس انہوں قتل کر دیتا. نوجوانوں نے خیال آیا اسی یہ شہر چھوڑ جائیے, راتوں رات چھپ کے ولی نکلے تے سرخ رنگ دا نا کہ چھوٹا جا, مفسرین فرما دے سرخ رنگ دا چھوٹا جا کتا ولیاں دے پیچھے ٹر پیا. ایک ولی نے دھتکار کے آکھا جا ہٹ, تو کتائیں بھونکیں گا, تیری آواز نہ کو فوجی کو پولیس والا اٹھ گیا تے اساں گرفتار ہو جانا, اساں سولی چڑھ جانا, تو کتائیں تو بھونک دے ہی رہ جانا. وہ کتا بول پیا تے بول کے کہندہ جی میں ولیاں نو نہیں بھونک دا, میں ولیاں نو کہنے لگا میں انہاں کتیاں چنے جی جڑے ولیاں نو بھونک دے جی, میں نہیں ولیاں نو بھونک دا. شاہ جی وہ کتا بول کے کہنے لگا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں, تے نہ میں شور مچاواں, پاکاں لوکاں کت میں بخشے آ جاؤں. کہنے لگا میں نو نال لے جاؤ, میں بھی اورے بخشے جاؤں. دودھ چ پانی چلو تساں تے کدے نہیں نہ پایا, ویسے گل کر رہے ہیں. دودھ چ پانی پا دے تے جیڑے ریٹ تے دودھ وک دے اسے ریٹ تے پانی بھی وک جاندا. بس قیامت نو بھی کوئی اینج ہی ہونا جائے. ہاں چنگیاں دے نال مندے بھی رل کے نا انشاءاللہ بولے ہی نہیں سبحان اللہ. انہیں آگیا میں نو ہی نال ہی رلا لو, اکھیا آجا. ولی شہر چو باہر نکلے کے پہاڑ تے پہاڑ دے اندر, غار تے غار دے اندر ولی جا کے سو گئے. کتا باہر دروازے چو سو گیا. قرآن مجید اللہ کریم نے فرمایا کہ 309 سال ولی ستے رہے. کنے 309 سال تے ولی اندر ستے رہے, کتا باہر ستا رہے. کہ فرشتے نے آکے نا تے غار دے دروازے دے سامنے پتھر رکھ دیتا. 6 مہینے دے بعد فرشتے آندے نے, آکے تے ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ کدرے ولی تھک نہ جاون. تے فرشتے جدو ولیاں دی کروٹ بدل کے گزر دے نے, جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے نے. ہن کتا باہر ستا رہا تے ولی اندر ستے رہے. 309 سال گزر گئے. تے کتا ستا پتہ کیویں؟ اللہ نے قرآن مجید وچ فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ. اللہ فرماندا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. اے کتا بیٹھا ویکھیا جی کدھر صبح. کتے دی عادت ہوندی جدوں بیٹھدا نا تے اپنے بازو بھی اگے کر لیندا ہے تے اپنے پاؤں بھی اگے کر لیندا ہے. اللہ نے قرآن وچ بالکل عین اے نقشہ پیش فرمایا. اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ. اللہ فرماندا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. ان جو حجرے والے ہو, ان جو کتے نے دسیا کہ جدو ولیاں دے بوے آئیے نا آکڑ کے نہیں آئی دا, اتھے بازو پھیلا کے تے منگتے من کے آئی دا, اتھے اکڑ کے نہیں آئی دا, کتا بیٹھا رہا. ولی جدو جنت جاون گے نا تے کتا بھی نال. امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے کتا جنت جاوے گا. شاہ جی ذات دا کتا تے جاوے جنت. علماء شریف فرمانے جنت جاون واسطے 2 چیزاں بڑیاں ضروری نے. ایک ان الذین آمنوا وعملوا الصالحات. پہلے تے بندے چ ایمان ہوئے تے پھر عمل بھی صالح ہون تے پھر جنتی. نہ ہو دے کل ایمان تے نہ عمل صالح پر جاوے گا جنت. کیویں؟ ساڑھے فیصلہ آباد نے کہ بہت معروف خطیب گزرے نے حضرت علامہ مولانا پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ
اپنی تقریراں فرما دے سن میں کدے ٹرین تے سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا فرما دے جدوں ٹرین چل پئی تے ٹکٹ چیک کرنا ہے تے مینوں خیال ہے او ہو میں تے ٹکٹ لئی نہیں یا تے مینوں ٹرین تو اتار دے گا یا گرفتار کراوے گا تے یا 11 گنا جرمانہ کرے گا آپ فرما دے کہ میں گھبرا گیا تے میں اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری کو بندہ جان بوجھ والا مل جاوے کو واقعی بندہ مل جائے فرما دے میں ویکھیا تے او اگلی سیٹ تے نے کو بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے سائیں تاجدار چورا شریف میرے آقا مولا دے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بھی بیٹھا وہ جڑا خادم بیٹھا نا تے چیک کر قریب آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے نے میں اونا نالا میں اچھا جیڑا کسی دے نال ہے نا اس مرشد دا تصور کرے آنکھ بند کر کے تے اشارہ کر کے کہے میں اونا نالا میں اونا نالا وہ چیک کر جا کے نا تے بابا جی کل بیٹھ کے کہندے بابا جی ٹکٹ آپ بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں ٹکٹ چیک کر کے جدو چلا گیا نا تے پیر افتخار الحسن شہزادی فرماتے نے میں اٹھ کے گیا بابا جی کل میں آکھیا بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں ہس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا فرماتے سن میں دنیا بھی آکھیا میں انہاں نال آؤں انہاں مینوں بچا لیا نوجوانوں کیسا ویلا ہوے گا لوگ قیامت دیانے جنت والے ٹولیاں بنا کے جان گے ایک کتا بھی جنت والا ڈر پوے گا فرشتیاں پوچھنا ذات دیا کتیا کدھر آ رہے ہیں کہ کتا کہے گا ہٹ جاؤ میں انہاں نال نہیں بولے میں او بھائی بولو میں اونا نالا تے جیڑا ہو جائے اونا دے نال او تے نہیں نہ ڈوبدا بھائی او تے نہیں نہ ڈوبدا جیڑا ہوئی اونا دے نال جاوے چلیے بابا فرید دے دربار تے او بولو موتی علی سرکار اجے تے میں شروع ہویا تے تہاڈا یہ حال ہے اجے تے میں تانوں ایک دربار دی سیر کرائی اس باز دیکھا جائے غلام فرید رحمت اللہ علیہ چشتیاں دے امام نے فرمایا عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے عملے غوطے کھا دے غلام فریدہ اٹھ بن نہیں دے دے خود کامل پیر جنا غلام فریدہ ڈبن نہیں دے خود کامل پیر دریائے جہلم کشتی پہ پار کرے تو کشتی چ 3 بابے بیٹھے ایک بابا کون ہے تاجدار چورا شریف اللہ زندہ فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی سرکار بابا جی فقیر محمد چراہی گیلانی رحمت اللہ علیہ آپ دوسرا بابا کون ہے آپ دے خلیفہ حضرت خواجہ غلام محی الدین بابلی شریف والے یا حضرت خواجہ خان عالم بابلی شریف والے رحمت اللہ تیسرا آپ دا خادم سی وہ جڑا آپ دا خادم سی نا اکھاں تو نبینا سی حافظ دا نام سی میردین حافظ میردین شاہ جی کشتی جدو دریائے جہلم دے درمیان چگئی نا تے حافظ میردین نبینا سی اکھا تو کہندہ ہے بابا جی یہ پانی دریا کننا کو ڈونگا ہوندہ ہے بابا جی ہاس کے فرما دینے حافظہ آپ پہ ہی چھال مار کے ویکھ لے کننا کو ڈونگا ہوندہ ہے مرشد دے منہ چو لبا چ نکل جاوے او دی سعادت مندی تو صدقے جاواں اونے ہے نبینا پر بابا جی فرمایا آپ پہ چھال مار کے دیکھ لو انہیں چھلانگ مار دیتی جدو غوطے کھا رہا تھے خواجہ غلام محی تھا بابری شریف والے رون لگ پہ کشتی چ بیٹھ بابا جی فرماتے نے تو کیوں رونا
عرض کیتی حضور تے نبینا انہوں تے تیرنا آندا ہی نہیں، تواڈے آکھے انہیں چھال مار دی تے ڈب کے مر جائے گا۔ تے بابا جی فرماتے رو نا جدے آکھے چھال ماری انہیں کو ڈبن دینا ہے۔ کشتی کنارے لگی تے حافظ مہردین سکم سکا کنارے کھلوتا، خواجہ غلام محی الدین بابلی شریف والے قریب جا کے فرما دنو حافظہ وہ تینوں تے تیرنا نہیں آندا تے تیرا تے لوں بھی گلہ نہیں ہویا۔ تے حافظ مہردین دھوم کے بول کے کہندہ غلام فریدہ ڈبن نہیں دین دے کامل پیر جنان جے میں میاں صاحب دی زبان چاکا تو میاں صاحب فرما دینے مالی باغ دی بھائی مالی باغ دی راکھی کرے دا کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے امیدوں ہون جے سچے پیر مریداں دے نہیں بولے پیر مریداں دے بابے فرماتے نے اجڑی پہ بکریاں چارے تھے مغرب دا قریب ویلا گیا تے ڈیگر دا ویلا تے اچانک ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے بکری دور دوڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی بکری اجڑ جو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک ایک بکری نے نا اونچائی تو چھلانگ لگائی نا تے او بگیاڑ نے بھی پیچھے چھلانگ لگائی نیچے دل دل بکری بھی جل دل دے کھب گئی پھس گئی تے بگیاڑ بھی پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے سبحان اللہ بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والوے کے کہن لگا او ڈب کے میں بھی مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہیں دو میں دل دلے جو پھس گئے ہیں تے میں رونا تو کیوں ہس رہی ہے بکری بگیاڑ نو کہن لگی او سورج والوے بگیاڑ سورج والوے کے کہن لگا سورج پہ ڈب جاتے شام ہو چلی ہے ادھے جو حسن والی گل کیڑی ہے بکری کہن لگی بے شامہ پہ چلیاں تھوڑی دیر دے بعد میرے اجڑی نے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں پاڑے چھ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے مالک نے میں ڈھونڈنے آ جانا ہے انہیں میں کڑ کے لے جانا ہے پہ تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں او حجرے والے پتہ چلے مالک جوندے ہون بچانا ہی جاندے مالک جوندے ہون تے بچان آئی جاندے نے پیر مریداں دے سر تے رہندے نہیں تو ہون جے سچے پتہ لگیا کہ اللہ دے ولیاں دے دامن نہ وابستگی ہو جائے گل سناواں او بولو سبحان اللہ تسی نام ہی بولو تقریر میں کر کے جانی ہے حضرت پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار آپ دے دور چنا گجرات ایک بڑا مشہور ڈاکو گزرے او دا نام سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو کہ شام ویلے اعلان کرواندہ سی اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مارن جانا جڑا روک سکتا روک لو اتنا مشہور ڈاکو ایک دے راول پنڈی دے بازار چو گزریا تے حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہوئی اب ایکھو نا سید زادے کڈے سونے سید بھی ہوئے عالم بھی ہوئے تے ولی بھی ہوئے اللہ دینا اذا رؤو ذکر اللہ ولی ہو جنہوں ویکھیں خدا یاد آ جاوے انہیں جدو حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ دے چہرے دی زیارت کی تھی تو انہوں خیال آیا بابا بڑا سونا تے بابے دا مرید ہی نہ ہو جاواں جا کے تے پیر مہر علی شاہ صاحب دے گولڑے دے نا ہاتھ رکھ کے کہندے بابا جی میں مرید نہیں بنا لیں گے تے آپ فرماندے نے تیرا نا کدھر گامو تے نہیں سبحان اللہ
جے تسی سبحان اللہ بول دے تو میں تو لطف دی گل سنا دے تیرا نام کدھر ہے گاموں تے نہیں اچھا انہاں نو کیویں پتہ لگ جاندا بزرگ فرماندے نے کہ ولی شیر دی طرح ہوندے تے آ جڑے لوگاں دے دل نے نا یہ جنگل دی طرح ہوندے ولی لوگاں دے دلاں چ انج پھر دے نے جویں شیر جنگل چ پھر دے ہاں ولی دلاں دے جاسوس ہوندے ہاں کدے غور کیتا جے بابے نہ کو گل کریے نا بابا جی انج ہو گیا تے انج ہوے گا کہ نہیں تے بابے اے انج کر دین سبحان اللہ اے انج پتہ کیوں کر دین اہل تصوف نے فرمایا آ جڑا دل ہے نا اے اللہ نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا ادھر ہی ویکھی دا اے اس جہان چ کھڑکی رب نے کھولی ادھر میں تفصیل اگر سناواں تو پھر کدے انشاءاللہ عرض کرانگا کہ اے اللہ نے کیڑا آلہ بنایا ہے جے وچ رب نے خورے کیڑا دیوا بال چھڑیا ہے کہ چاننی ہو گئے ہر پاسے گرامی قدر حضرات حضرت پیر میرا علی شاہ صاحب فرمان لگے تیرا نا کدھر گاموں تے نہیں کہندا جی فرما گاموں جدو پیراں دے مرید ہو جائیے نا پیراں دے آنکھیں لگنا پیندا ہی بٹ صاحب کدے کوئی سپیکر بند ہو رہا ہے کدے کوئی بند ہو رہا ہے بٹ صاحب ٹھیک ہے سپیکر بند ہو رہا ہے بار بار آپ نے فرمایا جدو پیران دے مرید ہو جائیے نا تو پھر آنکھیں لگنا پہندے انہیں ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حاج کراں گا زکاة بھی دے دے مانگا آج چوری میں نہیں جو چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں انڈیا دا شہر رامپور اپنے اللہ دے ولی سن حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ مسجد بنوارے اس شام نے جدو مزدورہ مسجد بنا کے مزدوری لیون آنا تے بابا جی نے مسلط تھلے پیسے دے ایک مزدور نو خیال آیا کہ بابے مسلط تھلے کوئی خزانہ ہی رکھے ہے وہ جدو عشاء دی نماز پڑھ کے سارے گئے تھے وہ مزدور کو دال لے کے آگیا انہیں مسلح اٹھایا تے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودا دریا پانی نکل آیا ادھر فجر دی اذان ہو گئے خزانہ نہ نکلیا انہیں زمین برابر کی تھی مسلح بچھایا تے چلا گیا اگلے دن مزدور جدو مزدوری کر کے پھر آئے تے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جامن وہ مزدور آیا نا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہندہ بابا جی میں دہاڑی ایک لائیے پیسے ڈبل آپ نے فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا اچھا بولو بھائی سارے فرمایا آنکھیں لگنا پہندہ کہندہ بابا جی میں چوری نہیں چھڑنی انجھے جدو ساڑھے بابے چھڑاوان تے ہوں نا سبحان اللہ حضرت پیر جماعت علی شاہ صاحب کو رائے اختر صاحب ایک دن نا ایک بندہ اپنا پتر لے کے کہندہ بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے ایک گناہ کر دے نو سمجھاؤ آپ نے سمجھایا وہ چلا گیا اگلے دن پھر آگیا کہنے لگا بابا جی منع نہیں ہویا انہوں پھر سمجھاؤ پھر سمجھایا چند دن بعد پھر آگیا کہندہ حضور نے نہیں منع ہوندے نو سمجھاؤ پیر جماعت علی شاہ صاحب فرما دنو منڈیا وہ تو گناہ چھڑنا کہ نہیں کہندہ بابا جی میرے کو چھوٹ دا نہیں جلال جا کے اٹھ کے فرما لگے جا پھر آج تو بات تو میں نے گناہ کر کے بکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں گا تو ساڑھے بابے چھوڑا منتے آمن گرامی قدر حضرت پیر میرا علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرما گاموں پھر جو توری نہیں چھڑنی ہے تیری شرط کہنے لگا میری شرط فرما پھر ایک شرط میری بھی ہے حضور کیڑی فرما جا گاموں چوریاں کر جم کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ ہوئے تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر انہیں آگیا بابا جی میں نے قبول ہے ہاتھ رکھے بابا جی نے توبہ کرائی کلمہ پڑھایا بیعت کر کے فرما جا بے لیا گاموں جدو دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں
جی بابا جی فرمایا شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے گاموں جدو بیعت ہو کے ٹریا آیا گجرات ادھی رات دا ویلا تے عادتاں پیاں جاندیاں نہیں نوجوانوں ادھی رات ویلے گاموں ایک گھر چ جا بڑے آؤ چوری کر کے جڑے ویلے سامان چکن لگا دیکھیا پیر میر علی شاہ اس کمرے چ نفل پہ پڑھ دے گاموں نے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے مکان جو وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلیا دروازے دے قریب آیا دروازہ کھولن لگے آؤ تے پیر میر علی شاہ نے دامن پکڑ لے آؤ فرما دینے گاموں حیا کر اوتھے نہیں سوے خدا ایتھے دے پیا بے خدا بھائی پیر مریداں دے سر تے رہندے نیت ہونے جے سچے اللہ اکبر گرامی قدر حضرات جے میں سے پینڈے پہ گیا ہاں تو پھر تے کئی راتہ منو الحمدللہ ایک لفظ دے درکار نے کہ جے میں دسیا پیر مریدہ دے کنج سر تے رہندے گرامی قدر ہونے منو فرمائشان دا سلسلہ شروع ہو گیا تو میرا خیال ہے کہ میں مڑ واپس ہی آ جاؤں کیونکہ یہ بڑے سیانے نے اکھاڑے والے یہ 2 گھنٹے تقریر کرا کے نا شاہ جی پھر پرچیاں دینا شروع کر دیندے اے بھی سنایو اے بھی سنایو پر وہ پتر پرانا زمانہ سی تے ہن میں بھی سیانا ہو گیا تے میں ہن گھنٹے دے وچ ہی سارا سمیٹ لینا ہوں نا انہاں ہن 2 فرمائشاں دتیاں ایک میں سناون لگا انہاں آکھیا یا سرنگی سنا دیو تے یا دایا قلبی والا واقعہ سنا دیو سرنگی سنا دیو چلو جی سرنگی والا سنا دینا تسی سبحان اللہ بولو تے چلیے کہ بابے دے دربار ہوتے جی ٹھیک ہے لو جی انہوں نے آکھا ایک ماں دی شان چ بھی گل سنا دے وہ بھی میں سنا دینا پہلے وہ نہ سنا لگی وہ بولے جڑا امی نو امی جی کہندا ہے ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہندے رواج نہیں نہ رہا ہون تے جیاں نو جی کہندے جڑا امی نو جی کہندا وہ بولے سبحان اللہ تے جڑا ابو نو بھی جی کہندا وہ بھی بولے سبحان اللہ سبحان اللہ امی کائنات دی عظیم ترین مخلوق ماں میرے کو چند دن پہلے کہ بابا جی بیٹھے بڑے وڈیرے جے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب اپنی تے دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے نے تو کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں آکھے بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں دکھ پھول گئے اللہ نے بڑی دولت دے دیتی ہے کوٹھیاں تے کاراں آ گئی ہیں میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی رون دے کیوں کہنے لگے اسی صاحب ہور تے کوئی حسرت نہیں رہی پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے انہوں نے پوچھا جنہ دی ٹر گئی عید آ رہی تے عید گزری عید والے دن سارا زمانہ نوے سوٹ پا کے تے خوشیاں مناندہ ہوندہ جنہ دیا ماما ٹر گئی نا وہ قبرستان جا کے ماما دیا قبرہ تے بیٹھ کے روندے ہوتے دکھ آ جائے یاد پھر بھی ماں دیئے سکھ آ جائے یاد پھر بھی ماں دیئے کائنات دیکھو ایسی اللہ تبارک و تعالیٰ پر کیڑی مٹی نال ماں دا دل بنا دیتا ہے میں اکثر دوستان میں گل سنانا میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب گزرے نے علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطاب چو فرمان دے سن کہ میں جدو تقریرہ کرنے جلسہ تے جانا تے لوگ اشتہاران تے میرا نام لکھ دینے تے میرے نام نہ لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دینے اتنے القابات لوگ میرے نام نہ لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جب میں ادھی رات پہلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے پتر سوتے ہوں دے تو میری ماں جاگ دی ہوں دی اے ہن جلسہ سنن آئے ہوتے گھر جانا ویکھو جے ماں جاگ دی ہوئے گی آپ فرما دے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا
تے اندروں ماں دی آواز ہوندی ہے وہ یوسفا آ گئے نہیں سمجھے پار لوگ علامہ صاحب کہندے نے حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے ادب کردے نے پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے او سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں حضرت جی انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں بس وہ ماں پیار نہ کہہ دیئے وہ یوسفہ آگے ہے فرما دے سن ہو رہے کہے پیار نہ یوسفہ کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجبوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودی صاحب رائے صاحب کہن والے زمانے چے لکھاں بھی ہون پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دیئے تے ماں ٹر گئی پھر رات رو سرانے چا سر دے کر رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تھے آپ گلی چ پھر روندے سر کسی نے گھرے لا کے آکھا مولوی جی چلو چلی دا میلہ ماں بڑی دی ٹر گئی چپ کر جو رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلوں میں یوسفہ کون آکھیا کرے گا کون یوسفہ آکھے کون میرے کلیجے ٹھنڈ پائے عربی گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے یاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر مویا ماما والے رو رو آپ ہی چپ کر جاتے میرے آقا روئے صحابہ پوچھا کیوں روئے فرمایا ماں دی یاد فرمایا دل کردہ کہتے ماں پتر محمد کہہ کے بلاوے نماز چھڑ کے ماں دی گل سن کے گرامی قدر آؤ میں آخر سرنگی والا واقعہ ایک دو جملے سنا کے بس پھر اجازت داتا پیا دے قدمہ چا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری حاضر ہوئے 40 یا 21 دن اعتکاف کیتا داتا پیا نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا کتب بنایا کی بنایا کتب کی بنایا کتب کنو کہندے نے مائیاں جڑی چکی چلان دیا سن چکی تے 2 پتھر دے پاٹ ہوندے سن اوپر ایک لکڑی دی کلی او لکڑی دی کلی نو کتب کیا جاندا اگر کتب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی اولیاء اللہ چو کتب اس ولی نو کیا جاندا ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے میں آسان لفظاں چا عرض کرا حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دی بارگاہ چ ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلدا فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ لے وہ مرید جا کے کہندا بابا جی خربوزہ چک تے کرو آپ نے ایک چک کرایا انہیں کھا کے سٹ دیتا کہنے لگا پھکا ہے اور چک کرو بابا جی نے دوسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا کہنے لگا پھکا ہے اور چک کرو بابا جی تیسرا چوتھا ساری دکان ہی چک کر گیا بابا جی بول ہی نہیں وہ مرید آکے تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے چند دن گزرے کہ وہی مرید آکے کہنے لگا بابا جی یہ دلی شہر دا نظام بڑا سخت چل رہے ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا جڑا نواں کتب آیا وہ بڑا جلالی ہے بڑا سخت ہے حضور وہ کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دئی وہ مرید جا کے کہندا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا شربت چیک کرایا کہندا اور چیک کراؤ تھپڑ مار کے فرما دے سارے خربوزے بیچن والے سمجھے تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندا ہے انہاں دیاں ڈیوٹیاں علیحدہ ہوندیاں داتا پیا نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا کتب بنایا پورے ہند دا کتب خواجہ اجمیری نے جا کو اجمیر دے ٹبے تے ڈیرے لگائے تے پری تھوڑی رات چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجیا ذرا بابا یہ دا مقابلہ تے کر بابے دے کول آ کے جادوگر نے ایسا کر کے مٹھی فضا چ بند کیتی کہنے لگا بابا ولی تے دس میری مٹھی چکی ہے آپ نے اوہی ولیاں والی اکھ بند کیتی کہ باطن دی اکھ نال ویکھ کے فرماون لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آئے ہیں انہیں مٹھی کھولی تے وچ ریت فرما تو کافر ہے تیرے مقدرہ چی ریت ہے آپ نے مٹھی بند کر کے فرما ہن تو دس میری مٹھی وچ کی ہے جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کیتی مگر کہنے لگا بابا پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چوں لے کے آئے ہیں اوتھے تو جا ہی نہیں سکدا ویکھ والی دی پہنچ
ہن خواجہ صاحب علی قریب بلاندے نے کافراں نوں کہ آؤ بھائی میں تانوں کلمہ پڑھاواں، آؤ میں تبلیغ کراں۔ کافر بابے دے قریب نہیں آندے، کدھر بابا کلمہ نہ پڑھا لے۔ آپ نے خیال ہے کہ روز مندر وچ جاندے نے، دیکھا مندر وچ کر دے کی نہیں۔ فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے آپ نے دیکھا اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے پوجا پاٹ کر رہے۔ آپ نے خیال آیا کہ انہاں نوں لگدا ساز نال بڑا پیار ہے کہ ہووے نہ تے میں بھی ساز بجاواں، اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دیواں گا۔ او جڑا رستہ مندر وال جاندا سی اس رات تے بابے ککھاں دی کلی پاگ لئی تے بابے نے راتوں رات سرنگی بنا لی۔ کی بنا لیا؟ دساں سرنگی مینوں نہیں پتہ کی ہوندی ہے۔ انج میں لغت دیاں کتاباں پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا اللہ نے انسان دا سر گول بنایا ہے، سر ایک گول ہے، انسان دا انگ وجود لمبا ہے، سر گول ہے۔ انسان دے سارے چ اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے، جدوں تار ہل دے نا پھر سر نکل دے۔ انہیں سوچا میں بھی یہ میں دا ساز بنانا ہے، انہیں اس طرح کر کے سر دی طرح اوپر گول تے نیچے انگ دی طرح لمبا جب لکڑی دا وجود بنایا، او دے وچ لوہے دی تاراں پروئیاں تے انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن تے سر نکل دے سن، او دا نام انہیں رکھیا سر انگی۔ سر انگی یہ بگڑ کے سرنگی بنے۔ بعض لوگوں کو میں سنیا کہ دے جو 100 طرح دے سر نکل دے نے، اس واسطے نو سورنگی کہندے ہیں۔ تو سر انگی، سورنگی، سارنگی، سرنگی جو بھی نام ہے جو بابے نے بنا لئی۔ وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس کلی دے بار بابا جی بیٹھ گئے، فجر دی نماز پڑھ کے تے اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے۔ جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے بابے دی سرنگی سنے اوتھے ہی بہ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاول بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا، کل آیا جائے۔ ہندو چلے گئے، رات گزری جی میں گزری، اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے پھر بار بیٹھ کے جیڑا ہندو گزرے ہون کی میں گزرے، ہون تے سرنگی سنے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے۔ تے بابا جی اکھیاں بند کر کے شاول بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا۔ اگلے دن جے بابا جی فجر دی نماز پہ پڑھ دیتے، ہندو پہلے ہی وارہ کے بیٹھے۔ لو بھائی مندر اجڑ گیا تے بابے دی کلی واس پئی، کوئی ہندو مندر جاوے نا، بابے دی کلی وس گئی۔ صبح آندے نے شام تک سرنگی سن کے ہندو ایتھوں ہی لوٹ جاندے نے۔ ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا، ہن تے ہندوؤں دا سرنگی بغیر گزارے نہیں۔ پیر صاحب ایک دن وہ بھی آیا کہ ہندو باہر بیٹھے تے دوپہر ہو گئی تے اج بابا سرنگی لا کے باہر نہ آوے۔ ایک ہندو بابے دروازہ کھٹکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی۔ ادھر خواجہ صاحب نے فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی۔ بابا جی کیویں سنا گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا۔ تڑپ کے ہندو سارے بولے کہنے لگے بابا جو آکھیں گا کریں گے سرنگی سنا۔ بابا جی قریبی انا ساگر دریا تے ہندوؤں نو دریا تے لے گئے، فرمایا جی میں کراں اوویں کرے اج۔ بابا جی میں آکھیں گا کریں گے۔ بابا جی وضو کر رہے تھے، ہندو بھی وضو کر رہے،
وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیاں کتاراں تے صفاں بنوا لیاں. صفاں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی. فرمایا اجے بھی نہیں, جو میں کراں او کرے. اجے بابا جو آکھے گا کراں گے سرنگی تے سنا. بس پھر بابے نے مصلی بچھا لیا. مصلی تے پھر بابے دی صدا آئی. آپ نے فرمایا اللہ ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بند لے. قرات کر کے بابا جی رکوع چ, ہندو بھی رکوع چ چلے گئے. بابا جی سجدے چ, ہندو بھی سجدے چ آ گئے. سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کیتی نیلی چھت والے ایتھے تک لیاؤنا میرا کم سی, اگاں تو جانے تے سجدے چ رو کے دعا کی تھی. ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی. اور پچھلی صاحب ایک ہندو اٹھ کے کھلو گیا, کہنے لگا بابا اے سجدے چ تے بڑا لطف ہوندا ہے, کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد آ جاوے. اچھا بیٹھو. اللہ گرامی قدر حضرات, بابا جی نے رو کے دعا کی تھی نا. تو ہندو کہنے لگا بابا کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد آ جاوے. بابا جی نے خیال آیا انہاں تے دل دی دنیا ہی بدل گئی ہے. اٹھ کے بابے سلام پھیریا تے پھر بابا جی سرنگی لے کے بیٹھ گئے. تے بابا جی کہہ رہے بابا تیری تان دا بڑا مزہ ہے. کدیو بول بول جڑے بولا تے تان بجا رہے ہیں. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا بھائی اینج نہیں جڑا مرشد پڑھیا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. بابے نے کلمہ پڑھا کے مسلمان بنا لے. نوجوانوں بابے نے سرنگی بجا کے قریب کر لے. کلمہ پڑھا کے مومن بنا لے. پھر قرآن پڑھا کے ولی بنا. یاد رکھیو نہ ساڑھے بابے سرنگیاں وجائیاں, نہ انہاں دی تعلیمات دیتیاں, نہ سلاسلے چ جاری کیتیاں. اتے حکمت عملی نہ بابے نے سرنگی بجا کے